بسم اللہ الرحمن الرحیم بناؤن والا کون ہے دسو سارے جگ نو بناؤن والا کون ہے مکہ ساڈی جان جے مدینہ سانو پیارا ہے مکہ ساڈی جان جے مدینہ سانو پیارا ہے مدینے رودا مکے سونے رب دا دوارا جے مدینے رودا مکے سونے رب دا دوارا جے مکے تے مدینے وال مکے تے مدینے وال لے جان والا کون ہے دسو سارے جگ نو بناؤن والا کون ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں تمہارے سامنے اللہ دے قرآن اندرو سورہ البقرہ اس دی آیت نمبر 124 تلاوت کیتی ہے دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے میں نور تسانو ساریانو اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے آج دا میرا موضوع بڑا اہم موضوع ہے جس دا میں نام رکھیا ہے آزمائش ابراہیم علیہ السلام کہ اللہ تعالیٰ نے اپنے جد الانبیاء نبی خلیل الرحمن حضرت ابراہیم علیہ السلام دیاں اتنیاں زیادہ زمائشاں کیتیاں اللہ فرماندہ ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ جس وقت اللہ نے ازمایا اپنے ابراہیم علیہ السلام نبی نو بِكَلِمَاتٍ چند کلمات دنال چند گلاں دنال فَأَتَمَّهُنَّ تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے ساریاں گلاں پوریاں کر دیتیاں یعنی ان سمجھو کہ ہر امتحان اور ازمائش بچوں 100/100 نمبر لے لے یہ تو اللہ پاک نے اے ازمائشاں کیتیاں تے ابراہیم نبی پاس ہو گئے نا ساریاں ازمائشاں تے اللہ پاک نے 10 انعام عطا فرمائے سب تو پہلا انعام اللہ فرماتا ہے قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اے میرے نبی ابراہیم میں تینوں پوری دنیا کائنات دی انسانیت دا امام بنا چھڑے آوے یعنی ابراہیم علیہ السلام دے دور تو بعد قیامت تک جنیاں بھی امتاں آئیاں نے نام ساریاں امتاں وہ یہودی ہون عیسائی ہون بنی اسرائیل والے ہون مکے دے مشرق ہون یا امت محمدیہ ہوئے ساریاں امتاں او جناب ابراہیم نبی نو اپنا رہنما تے پیشوا من دیاں نے انہاں نال پیار کر دیاں نے اللہ نے انہاں نو پوری انسانیت دا امام بنا چھڑیا بلکہ غور کرے آجے آ میرے مسلمان ویرام امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والیاں حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والیاں میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن مندن اپنی کل کائنات نو قربان کرن والیاں اللہ دا قرآن اعلان فرماؤندا وے اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اور غور کرے آجے ایک مقام تے اللہ پاک نے انجی اعلان فرمایا وے اللہ اکبر کبھی وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ
اللہ فرماؤندے نے میں تواڈیاں زمائشاں کرانگا اللہ اکبر کبیرہ میں شر نال بھی ازمائش کرانگا تے خیر نال بھی ازمائش کرانگا یاد رکھیا جے اس دنیا کائنات تے جننے بھی لوگ آئے نے ہر بندہ امتحان اندر وے امیر بھی امتحان اندر ہے غریب بھی امتحان اندر ہے گورا بھی امتحان اندر ہے کالا بھی امتحان اندر ہے عربی بھی امتحان اندر ہے اجمی بھی امتحان اندر ہے ہر بندہ اپنے اپنے انداز اندر کسی نہ کسی امتحان اندر موجود ہوندا وے اللہ امیرانو پیسے دے کر کے دولتاں دے کر کے ازما رہا وے اے دولتاں دا نجائز استعمال کر دینے یا جائز استعمال کر دینے اور غریبانو غربت دے کر کے اللہ ازما رہے اس حالت اندر اللہ تے راضی ہوں دینے یا نشکری کرنے والے نہیں بارکہ وہ غور کرے آجے اللہ فرماندہ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ میں ہر بندے دی سمیش کر رہا ہوں اور غور کرے آجے حدیث پاک اندر موجود ہے جامع ترمذی اندر موجود ہے اللہ اکبر کبیرہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہنے لگے ابتلینا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالذراء فصبرنا ثم ابتلینا بعدہ بالشراء فلم نصبر کہنے لگی اسی نبی پاک دے دور اندر نبی پاک دے نال اسی بڑیاں زمائشاں اندر زمائے گئے کدی جنگاں دے اندر کدی شہادتاں ہو کر کے کدی کعبہ لٹایا جا رہا وے کدی مشرکین مکہ دے ظلم دے چکی اندر پیش کر کے اللہ نے ساڑیاں زمائشاں کیتیاں نے حضرت بلال نو گرم کولیاں تے لٹایا گیا ہے انہاں نو پتھریلی زمین تے کسیٹیا گیا وے حضرت خبیب نو سولی تے لٹکا دیتا گیا ایک قصہ مقتدر صحابہ کرام نو تکلیفاں دے کے زمایا گیا وے تے نبی پاک دا صحابی عبد الرحمن بن عوف کہنے نے فاسا برنا اسی صبر کیتا تے اسی کامیاب ہو گیا لیکن جدو نبی پاک سانو جدائیاں دے گئے نے نبی پاک دی وفات تو بعد پھر کئی علاقے تے ملک فتح ہو گئے نے پھر مال دی فراوانی ہوئی ہے پھر دولتاں آ گئیاں نے پھر اللہ پاک نے سانو آسانیاں دے کے بادشاہیاں دے کر کے دولتاں دے کر کے ازمایا ہے جدو دولت ملی پھر اللہ نے ازمایا فلم نصبر پھر ساڑھے کو صبر نہیں ہویا یعنی مصیبت دے اندر تے آئے بندہ صبر کر کے اجر پا لیندا وے اصل گل ہے اللہ خوشی عطا کرے تے خوشی اندر بھی اللہ دے سامنے بندہ جھک جاوے بے شمار لوگ ہیں جتے نے جدو کوئی تکلیف آن دیئے تے دیگاں چڑھا دین دینے اللہ درستی اندر صدقہ خیرات کر دینے لیکن جدو آسانیاں آن دیئے تے اللہ نو پول جان دینے پھر موسیقی دیاں محفلاں ہوں دیاں نے پھر ٹول ٹمکے ہوں دینے اللہ دیاں نافرمانیاں کر دینے بلکہ میں صرف دسنا اے چاہنا ماں اے ویکھنا بنی اسرائیل نو پہلے فرعون دے ظلم دینا اللہ زمایا گیا وے جدو بڑا ظلم ہویا اللہ نے زمایا انہاں نو پھر موسیٰ پیغمبر دے ذریعے فرعون تے آلے فرعون کو اللہ نے نجات دیتی ہے پھر حکمرانیاں بھی عطا کیتیاں نے لیکن ان دے اندر وہ ناکام ہو گئے نے اللہ اکبر کبھی سب تو پہلا امتحان جناب ابراہیم نبی دا کیے ان کر کے سامنے ظالم حکمران نمرود ان اللہ دا نبی ابراہیم سامنے کھڑا وے انہ دا باپ حاضر بھی موجود ہے اور دیگر ان کر کے پوری محفل اللہ اکبر کبھی ہے پورا دربار نمرود دا ان دے درباری ہواری وزیر مشیر اے سارے موجود نے عوام بھی موجود نا انہیں المناظرہ ہویا تین کر کے سمجھو کہ جان ہتھیلی تے رکھ کر کے پیش کیتی ہے اے بہت وڈا امتحان تے ازمائش ہے فرمایا میرے نبی تے حق بیان کرنا ہی جان جان دیئے تے چلے جائے نا اے بہت وڈا امتحان ہے اور میرے نبی دی ایک حدیث ہے فرمایا افضل الجہاد کلمۃ الحق عند سلطان الجائر او کما قال النبی فرمایا سب تو افضل جہاد یا کہ ظالم حکمران دے سامنے کلمہ حق دا اعلان کرنا اے بہت وڈا جہاد ہوندا میں افضل جہاد ہے تے اللہ دا قرآن کہندا ہے ابراہیم نبی دا مناظرہ ہویا وے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب
المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ خدا را توجہ کریا جے، جناب ابراہیم نبی دے سامنے نمرود کھڑا وے، کہن لگا مناظرہ آیا، فرمایا اپنے رب دا تعارف بیان کرنا، فرمایا میرا رب تے ہووے یحیی و یمیت، جڑا زندہ بھی کرن والا ہے مارن بھی والا وے۔ اے نمرود کہنا کالا انا احیی و امیت، اے کم تے نعوذ باللہ میں بھی کر سکنا وا۔ انہیں ایک آزاد بندے نو انج کر کے ان دی گردن اتار کے انہوں قتل کر دیتا وے، ایک سزائے موت والے قیدی نو آزاد کر دیتا ہے۔ جناب ابراہیم نبی کہن لگے اوے نمرود میرا رب تے ہووے جڑا سورج نو مشرق والوں انج کر کے طلوع کردا وے اور مغرب دے اندر غروب کردا ہے، فاتی بہا من المغرب، اگر تمہیں رب ہے، اگر تمہیں مشکل کشاں وے، پھر سورج نو حکم کر کے مغرب والوں طلوع ہووے تے مشرق اندر آ کر کے غروب ہووے، فبہت الذی کفر، ان دی بولتی بند ہو گئی، ان دے دند پیلے ہو گئے نے، اینوں کوئی جواب نہ آیا، لا جواب ہو گیا۔ اللہ نے اپنے نبی ابراہیم نو فتح عطا فرما چھڈی ہے۔ بارکہ غور کرے آئے نا، اللہ اکبر کبیرہ۔ میں اختصار کرنا وا دوسری ازمائش کی ان کر کے اپنے باپ دے سامنے کلمہ حق نو بیان کرنا ہے۔ باپ کہندا میں پتھر ماراں گا، میں تینوں رجم کر دیاں گا، لیکن اللہ اکبر کبیرہ ابراہیم نبی ڈٹ گئے نے اپنے باپ دے سامنے کلمہ حق نو بیان کیتا ہے۔ اللہ دا قرآن کہندا وے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نبیہ۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں ساریاں آیتاں دے اندر بار بار کہن لگی ابو جی میرے کول وحی دا علم آ گیا وے، ابو جی فتبعنی، میری پیروی کرو، اہدیکا صراطا سویا، میں صراط مستقیم تے چلاواں گا۔ ابو جی شیطان دے پوجا نہ کریا جے، ابو جی شیطان دے پیچھے نہ لگیا جے، ابو جی رحمان دی نافرمانی نہ کریا جے۔ بار بار کہندے نے ابا جان، ابو جی یا آباتی یا آباتی یا باتے، لیکن آخر کر باپ کہن لگا اے ابراہیم کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم، اے ابراہیم جی میرے بتاں اور میرے جھوٹے خداواں دی توہین نہ کری جڑے لات، اللہ اکبر کبیرہ، اینا پتل دے بت بنائے نے، سونے دے مجسمے بنائے نے، اینا کر کے مٹی تے پتھر دے مجسمے بنائے نے۔ اے باپ کہن لگا یاد رہے اینا دی توہین نہ کری، اے ساڈا بھی عقیدہ ہے، ساڈے باپ دادا دا بھی عقیدہ وے، اگر تو باز نہ آیا یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا، میں پتھر مار مار کے اللہ اکبر کبیرہ میں تینوں رجم کر دیاں گا۔ ایک بہت بڑا امتحان سی جناب ابراہیم نبی نے، اس امتحان دے اندر بھی اللہ اکبر کبیرہ کامیابی حاصل کی تھی۔ باپ کہن لگا میرے کرو نکل جا، کہن لگے قال سلام علیکہ ساستغفر لک ربی، فرمایا ابو جی السلام علیکم، تسی مینوں کرو بار پہ کٹ دیو، میں تواڈے واسطے سلامتی دیاں دعاواں کردا رہواں گا۔ فرمایا میں تواڈے واسطے سلامتی دیاں دعاواں کراں گا۔ بلکہ وہ بہت بڑا امتحان سی۔ آیا ابراہیم نبی اپنے باپ دے نال رہندا ہے، اپنے گھر بار نو ترجیح دیندا ہے، یا اللہ دے دین دی خاطر ماں باپ نو چھڑ دے گا، گھر بار چھڑ دے گا، وطن چھڑ دے گا؟ ابراہیم نبی اس امتحان اندر کامیاب ہوئے۔ اللہ فرماندا ہے فَأَتَمَّهُنَّ 100/100 نمبر لے کے انہاں ساریاں چیزاں نو اللہ دی محبت اندر قربان کر دیتا۔ اللہ اکبر۔ اور غور کرے آجے اللہ فرمانا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا، میں اپنے نبی نو آزمایا وے، میرا نبی ہر آزمائش وچ کامیاب ہویا وے۔ اور تیسری آزمائش کی اللہ اکبر کبیرہ، غور کرنا تیسری آزمائش انج کر کے قوم دا میلہ آ گیا وے۔ جدوں قوم دا میلہ آیا، میں پچھلے
جو میں تھوڑا جہا بیان کیتا سی اے سارے نوجوان کٹھے ہو کر کے کہن لگے جی چلو ان کر کے اللہ اکبر کبھی آسی ان کر کے سارے کٹھے ہو کر کے میلے تے جاواں گے اسی جا کر کے عرس تے جاواں گے اوتھے شراباں پیتیاں جان گیاں اوتھے ناچ گانا ہوئے گا اوتھے موسیقی ہوئے گی اوتھے کھیل تماشے ہون گے تے اللہ دا نبی کہن لگا فنظر نظرۃ فی النجوم ان کر کے اسمان ول ویکھ کے کہن لگے میں تے بیمار ہوں اللہ اکبر کبھی میں بیمار ہوں فقال انی سقیم حضرت ابراہیم نبی نے اپنی روحانی بیماری مراد لئیے تے قوم نے جسمانی بیماری سمجھ لئیے ایک قوم نہ اپنے نظر و نیاز کھانے پکا کے اے ویکھو نا تسی سارے باہر کافی جانور بننے ہوئے نے لوگاں نے واڑے بنائے نے یا بکریاں دا واڑا یا بھیڈاں دا واڑا ہے یا ڈنگراں دا واڑا ہے اس قوم نے رب واڑا بنایا سی ایک حویلی اندر کافی بت سارے جمع کر کے رکھے ہوئے نے انہاں بتاں دے سامنے جا کے کسی سامنے حلوہ رکھیا کسی سامنے بریانی رکھی کسی سامنے کوئی جو بھی قسم دے مٹھے لونے سارے کھانے پکا کر کے نا رب واڑے دے اندر داخل ہوئے سارے رباں دے سامنے کھانے رکھ کے کہن لگے اسی ہن چلے ہیں میلے تے شام نو پھر ملاقات ہوئے گی آ کر کے متھا ٹیکاں گے تے خدا را توجہ کرے آجے یہ ساری قوم اپنے رباں دے سامنے اینڈ کر کے کھانے رکھ کر کے تے قوم ساری میلے تے چلی گئی ہے تے اللہ دا نبی توحید پرستے حضرت ابراہیم نبی نے کر کے غصہ آ گیا انہاں دے جھوٹے خداواں ہوتے تے اللہ دا قرآن کہنا فتولوا عنہ مدبرین فراغ الی آلہتہم فقال الا تاکلون اے ساری قوم میلے تے چلی گئی ہے تے ابراہیم نبی انہاں دے رب واڑے اندر داخل ہو گئے جتے سارے بت پے ہوئے نے تے کر کے ویکھیا قسم دے بڑے بہترین کھانے پے نے اللہ دی قسم اللہ دا قرآن سچا نقشہ بیان کر دیتا ہے حضرت ابراہیم نبی نہ بتان مخاطب ہو کر کے کہن لگے فقالا لا تاکلون اوے توانو کی ہویا کھانے کھاندے کیوں نہیں جی ما لکم لا تنطقون اگر کھانے نہیں کھاندے پھر بول دے کیوں نہیں جی بولو مرو تے صحیح وجہ کیے اے کھانے کیوں نہیں کھا رہے جی کوئی وجہ تے دسو نہ بول دے جی نہ ہی کھان دے جی حالانکہ لکڑے دا بت پتل دا بت سونے دا بت اے مجسمیاں نے کی بولنے لیکن نبی حجت قائم کرنے واسطے انہاں نال مخاطب ہو کے اللہ اکبر کبھی کدی کدی بے جان چیزاں نال ایک انداز نال قوم نو سمجھاون واسطے مخاطب ہونا پیندے نبی پاک جدوں انج کر کے ہجرت کرن لگے نا آپ نے فرمایا بیت اللہ تیری شان بڑی ہے تیری عظمت بڑی ہے تینوں چھڈن نو دل نہیں کردا لیکن میری قوم نے مینوں اتنا مجبور کر دیتا ہے آج میں مجبور ہو کر کے تینوں چھڑ کر کے جا رہے ہیں حالانکہ بیت اللہ بھی پتھر نینا دیواراں نے کو جواب تے نہیں دیندیاں لیکن کدی کدی بے جان چیزاں نال نہ لوگاں نو سمجھاون واسطے بندہ محبت دا اظہار کر دے علامہ احسان علی ظہیر تو بھی گھاٹ اندر جلسہ فرمایا دو بھی گھاٹ تم یاد رکھنا یہاں پر ختم نبوت کے پروانے آئے تھے ایسے انداز نال اللہ اکبر کبیرہ ابراہیم نبی کہن لگے مالکم فرمایا کالا فقالا لا تاکلون مالکم لا تنطقون او کھانے کیوں نہیں کھاندے جے اگر کھانے پسند نہیں تو کوئی اور مگوا دیو بولو مرو تے صحیح لیکن کوئی جواب نہ آیا تے اللہ دے نبی نو بڑا جوش آ گیا انہاں جھوٹے خداواں تے نبی پاک نو غصہ آ گیا اللہ دے نبی ان کر کے فضا فراغ علیہم ضربم بالیمین ان سجے ہاتھ اندر کلہاڑا پکڑیا آیا ہے ان کر کے وار کرنے شروع کر دیتے نے انہاں دیاں گردناں اتار دیتیاں نے انہاں بتاں نو توڑ دیتا وے کسے دا بازو قلم کر دیتا کسے دی لات کٹ دیتے کسے دی گردن کٹ دیتی اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن نقشہ بیان کر دے اللہ فرماتا ہے فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرَ اللَّهُ انہاں دے جزاز جزن نو کہندے نے ٹکڑے ٹکڑے انہاں بتاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے اے کھانیاں دے وچ ڈگ پیندے نے انہاں ساریاں دے کر کے قیمہ بوٹی بنا دیتا انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے لیکن جڑا سب تو وڈا سونے دا رب بنا کے انہاں سب تو اونچا رکھیا سی اعلی حضرت جڑا سب تو اونچا بت پیا سی نا اون دے کول جا کے اللہ دا قرآن کہندا الا کبیر اللہ اونوں صحیح سالمات رکھیا اونوں نہ ماریا تے کلہاڑا اون دے کندھے تے رکھ کر کے اللہ دے سپرد معاملہ کر کے واپس آ گئے
कुहाड़ा वड्डे बुत दे कंधे ते रखिया ते वापस आ गए। अल्लाह अकबर कबीरा। ते गौर करिया जो शाम होई ना, एन करके शाम होई ते कौम वापस आ गई है। ये सारे मत्था टेकन वास्ते अपने बुतां दी पूजा करन वास्ते सारी कौम मेले तो वापस आ करके एन करके रब वाड़े अंदर दाखिल होई है ना। जो वेखिया ते इन्हां दे पैरां थल्लों जमीन निकल गई। ये कहन लगे ओ बंदा किड्डा जालम जिहड़ा साडे रब्बां नूं मार के चला गया वे, यानी कौम दी मत मारी गई है। एन करके अफसोस नाल कहंदे ने साडे रब्बां नाल ये ते बड़े मासूम ते भला मानस ने, किड्डा जालम सी जिन्हें इन्हां दियां लत्तां तोड़ छड्डियां ने। कैसे इन्हां दे रब ने जिन्हां दियां लत्तां टुट गईयां ने, जिन्हां दे बाजू कलम हो गए ने, जिन्हां दियां गर्दनां उतार दित्तियां गईयां ने। फकालू मन फाला हाज़ा बिआलियातिना इन्नहु लमिन ज़ालिमीन। कहन लगे जिन्हें भी इन्हां नाल काम कीता बड़ा ही जालम बंदा है। अल्लाह अकबर कबीरा। कालो समिअना फतन यज़कुरुहुम युकालु लहु इब्राहीम। कहन लगे हाँ हाँ एक नौजवान है जिंदा नाम इब्राहीम है। वो गाहे बगाए साडे बुतां दे बारे सख्त ज़बान बोलदा सी, बुतां दे बारे उन्दा कीता सी कि सही नहीं लगदा। अगर किसी ने काम कीता है तो उसे नौजवान इब्राहीम ने ही कीता है। एक गल मैं समझा देवां। अल्लाह अकबर कबीरा। हाथ जुड़िया दिल लाड रखिया जे। अज मेरी कौम दा नौजवान भी मेलियां नाल प्यार करदा वे। अज अल्लाह अकबर मेलियां ठेलियां ते जा करके नाच गाना वेखदा वे। कई कहंदे मौलवी साहब असीं ते सिर्फ कबड्डी वेखण जा रहे हां, असीं किहड़ा मेला ते मेले ते जा रहे हां। जदों तू महफिल दे अंदर दाखिल हो गया फमिनहुम ते उन्हां विचों ही शुमार कीता जाएगा। मन तशब्बह बिकौमिन हुआ मिनूब। जिहड़ा किसी कौम की मुशाबत इख्तियार करदा वे उन्हां विचों ही शुमार होएगा। अल्लाह दी कसम बहुत वड्डा चैलेंज करन लगा। मेरे हाथ अंदर कुरान है, मैं बावजूआ मस्जिद के अंदर खड़ा वां। अल्लाह दी कसम उठा करके कहना है मेले लगवाना उर्स लगवाना अगर तारीख पढ़ के वेखेगा किसी मुसलमान दा काम ही नहीं है। ये ते काम नमरूदियां दा सी, ये ते काम काफरां दा सी, ये ते काम नबियां दे दुश्मनां दा सी। अज तो वलियां दियां कबरां ते मेले लवाना वे। जिहड़ा काम वो अपने उर्सां ते करदे सी, वो मेलियां ते करदे सी, वो सारे काम तू करना है। क्या उत्थे ढोल नहीं वजाए जाते? क्या उत्थे मौसीकी नहीं हुंदी? उत्थे नाच गाने नहीं हुंदे? उत्थे नौज़बिल्ला खुसरियां नूं नचाया नहीं जाता? ये सारे काम हराम ने। एक अल्लाह दे वली दी कबर ते अज दे नाम नहाद मुसलमान भी ये काम करन। अगर नमरूद ये सारे काम करन ते अल्लाह अकबर काफर बन जाएंगे। अल्लाह अकबर अल्लाह दे नाफरमान बन जाएंगे। तू सारे काम करके फिर भी आशिक़े रसूल कहलवाना। फरमाया ये इंसाफ नहीं, तवज्जो करो। ये मेलियां ते जाना किसी मुसलमान ते इज्जत वाले बंदे दा काम ही नहीं है। अल्लाह अकबर कबीरा। और गौर करिया जे ये बड़ा वड्डा इम्तिहान सी। अगर लोगों को पता चल गया ना ते सारा पिंड ते सारा शहर ते इलाका मेरा मुखालफ हो जाएगा। पूरे मुल्क नाल पूरी आबादी ते पूरी अवाम नाल टक्कर लई अल्लाह दी रज़ा दी खातिर अल्लाह पाक ने नबी पाक नू जनाब इब्राहीम नू इस इम्तिहान अंदर भी पास फरमा दिता वे। और एक गल और दसां, फरमाया मिट्टी दे बुत ने, ये अल्लाह अकबर ये पित्तल दे बुत ने, ये फरमाया सोने दे बुत ने। अल्लाह अकबर ते गौर करया जे ये बादशाह कहन लगा, अल्लाह नमरूद कहन लगा ना उस नौजवान इब्राहिम नू पकड़ करके मेरे सामने ले आना। इन्हां दी गिरफ्तारी दे आर्डर जारी हो गए ने। जदों इब्राहिम नबी दे कोल पहुंचे ने लोग, फरमाया तुहानू गिरफ्तारी दा आर्डर हो गया वे। फरमाया मैनू हाथ ना लगाया जे, अगर मैं दौड़ना हुंदा मैं अल्लाह फिर दौड़ जांदा इलाका छड़ करके, लेकिन मैं तुहाडे सामने आवांगा, गल दलील नाल होएगी। खुद इन करके बादशाह दी कचहरी दे अंदर दाखिल हो गए ने, बादशाह दे दरबार अंदर दाखिल होए ने। ये सारे वजीर मशीर सारी अवाम इस सामने बैठी है, ये सवाल करन लग पे। अल्लाह अकबर कबीरा कहन लगे कालू फातू बिही अला आयुनिन नासी लअल्लहुम यशहदून कालू अअंता फअलता कालू अअंता फअलता हादा बिआलिहतिना या इब्राहिम। बड़ी मासूमियत नाल सवाल करते हैं। कहन लगे ओ इब्राहिम साडे रब्बा नाल जो भी मामला कीता है मामला तू कीता है। फरमाया की कहंदे जे जरा खोल के गल करो।
ہن بڑے شرمندہ کی کہیے، کہن لگے کالو انتا فعلتا بہذا، اے ابراہیم اے کم تو کیتے بھی آلی ہاتینا ساڑے علاوہ نال ساڑے ربا نال، پنجابی اندر کہنا مان، کہن لگے ابراہیم ساڑے ربا دیاں لتاں تو توڑیاں نے، اینا دیاں گردناں تو توڑیاں نے، اینا لنگڑیاں لولیاں تو کیتے، اینا نو ماریاں کٹیاں تو ہے، اللہ اکبر۔ تے ابراہیم نبی سمجھاؤن وقت فرمایا کالا بل فعلہو کبیرہو، او سب تو وڈا جڑا بت نا جنوں اللہ حضرت بنا کے اچا رکھیا ہے جی، اینو پوچھو سارا کام ایندا ہونا ہے، کلہاڑا بھی ایندے کولے، اللہ کو ہاذا فاسالوہ، ایندے کولو سوال کرو ان کانو ینطقون، اگر یہ بول دینے یا تے وڈا بت بول کے کہے کہ سارا کام میں ابراہیم نے کیتے، یا جنہ دیاں لتاں ٹٹیاں نے نا اے جڑے بت سارے ٹوٹے پنے، اے بول کے کہن کہ ساڈیاں لتاں ابراہیم نبی نے توڑیاں نے، پھر جیڑی سزا مینوں دیو گے میں قبول کر لواں گا۔ حالانکہ جنوں مار پئی ہوئے نا انہوں تے پتہ ہوندا نا کنے مارے، اس تو وڈا ایویڈنس تے ثبوت کوئی نہیں ہوندا۔ فرمایا انہاں چوں کوئی ایک بت بھی بول کر کے میرا نام لوے تے جو سزا دیو گے میں ابراہیم نبی قبول کر لواں گا۔ ان سارے اللہ دا قرآن کہندہ ہیں انہاں نے گردناں جھکا لیاں، شرمندہ ہو گئے تے کہن لگے ابراہیم تینوں پتہ ہے ساڑے بت بھلا مانس نے بول دے نہیں۔ اچھا ابراہیم نے بھی دعوت دیتی توحید، فرمایا اچھا جڑے بول دے نہیں تو انہوں نفع نقصان نہیں دے سکتے، اف لکم ولیما تعبدونا، اف تو آڈے ہوتے تو آڈی زندگی دے ہوتے جنہ دی تسی عبادت کر دے او تو انہوں نفع نقصان نہیں دے سکتے، اگر انہوں کوئی مار جائے تو شکایت نہیں لگا سکتے، اگر تپے پہنے اٹھا کے چھاویں خود بخود نہیں چل کے آ سکتے، چھائے سائے دی اندروں توپندر نہیں جا سکتے، اے ساریاں چیزاں دے تو آڈے محتاج نے، پھر بھی انہاں دی عبادت کر دے ہو۔ تے میں نے ایک جملہ یاد آ گیا، اوے بندہ ایک مرواں بھی لیا، اوے بندہ ایک مرواں بھی لیا، اندہ کل ساتا چالیا کھا بھی لیا، انہوں گٹکاں تے بخشا بھی لیا، تے مردہ پھر بھی زندہ ہی رہا۔ آج لوگ کہندے نے کہ قبر اندر جان تو بعد ساڑھے مردے ساڑھیاں سوندیاں نے، پہلے نہ بھی زیادہ سوندے نے، اللہ اکبر کبیرہ۔ تے شاعر بڑی پیاری گل کر دے، شاعر کہندے اوے بندہ ایک مرواں بھی لیا، اندہ کل ساتا چالیاں کھا بھی لیا، اندے چالیے دا جوڑا پا بھی لیا، انہوں گٹکاں تے بخشا بھی لیا، تے مردہ پھر بھی زندہ ہی رہا۔ جے مردے تیرے نہیں مار دے، جے مردے تیرے نہیں مار دے، قبر وچ گلانے کر دے، انہوں باری کدی بلا لیا کر، انہوں شیشے وچ سجا لیا کر، دل کرے تے کدی بلا لیا کر، اے مرن مران دی گالی مقام۔ فرمایا ہے مردے نہیں سوندے، اللہ اکبر کبیرہ۔ اے تھوڑے دن پہلے نا فیس بک تے ایک نا گجرات دا مولوی ہے بریلویاں دا، وہ بحث ہوگی فیس بک دے ہوتے کہن لگے جن قبر دے مردے سوندے نے، کمنٹ کرن لگ پے، میں کیا کوئی دلیل پیش کر، کہن لگے جو قبرستان اندر جائے نا اسی کہنے السلام علیکم یا اہل القبور، اسی کہنے ہیں قبر والے ہو تو آڈے تے سلام ہوئے، اگر وہ سوندے نہیں تے سلام کیوں دے، اسی انہوں بولنے ہیں، اسی سلام کہنے ہیں، اگر وہ قبر والا ساڑھا سلام سوندہ ہی نہیں کہ انہوں اسی سلام کیوں بلانے ہیں، اندہ مطلب ہے قبر والا ساڑھا سلام سوندے، حالانکہ اندہ مطلب دے نہیں ہے صرف ایک دعا دی، میں کیا اچھا میں نے اندہ جواب دے، جدو بندہ کسے بندے میں جا کبھی السلام علیکم جو اندہ بھی کوئی فرض باندھا ہے، کہندہ ہے بلکل جی فرض باندھا ہے، میں کیا کی فرض ہے، اندہ کو فرض باندھا کبھی وعلیکم السلام، میں کیا قبرستان اندر جا کے اسی کہنے السلام علیکم یا اہل القبور، اگر قبر والا ساڑھے سلام نو سن دے پھر اندہ حق باندھا ہے اگو جواب دے وعلیکم السلام یا اہل الدنیا، انہوں ہی سانو اگو جواب دینا چاہیے، کہندہ جواب دین دے ہونگے، میں کیا تو کدی سنیا اندہ جواب، کہن لگا نہیں میں تے نہیں سنیا، میں کیا میں دوبارہ گل کرنا، تو سلام بلاویں تے قبر والا سوندہ ہے، جی کہندہ ہے بالکل سوندہ ہے، میں کیا قبر والا اگو تینوں جواب دے وے تے تو نہیں سوندہ، میں کیا میں نے 10 دوہاں وچوں مردہ کون ہے،
इहदा मतलब है कबर वाले नूं बाहर कर लिए तेनू विच नप दईए कि कबर वाला सुनदा है तू नहीं सुनदा मुर्दा ते फिर तू होया ना। अल्लाह अकबर कबीरा। हालांकि इंज दी गल नहीं जो बंदा मर जांदा है अल्लाह अकबर कबीरा अगर बाप है बेटा है भाई है चाचा है ताया है अल्लाह अकबर कबीरा अपने कपड़े खुद नहीं ला सकदा उहदे कपड़े असीं कैंची नाल कट के ठाड़ करके लाने आ ओनू गुसल देने आ असीं अल्लाह अकबर ओनू कफन असीं पहनाने आ उहदी मंजी उठा के कब्रस्तान अंदर असीं ले जाने आ कबर अंदर असीं उतारने आ फिर अल्लाह अकबर कबीरा उस तो पहले जनाजा पढ़ने अल्लाह मगफिरली हय्यिना व मय्यितना अल्लाह साडे जिंदियां नू माफ कर दे साडे मुर्दियां नू माफ कर दे। वो कबर दे अंदर दफन होने तक ते हर चीज़ दा साडा मुहताज है। अगर उहदे नक ते मक्खी बह जाए ना ते मुर्दा अपने नक तो मक्खी नहीं उड़ा सकदा वो भी जिंदियां नू उडानी पैंदी है ते कबर अंदर जा करके साड़ियां पुकारा फरियादां किवें सुनदा है। अल्लाह समझन दी तौफीक अता फरमाए। बरके गौर करे अल्लाह अकबर कबीरा जो इन्ना सारिया ने करके लिया करके ना इब्राहिम नबी नू सामने कीता फरमाया अल्लाह अकबर कबीरा कालू अंता फालता हाजा बिआलिहतिना या इब्राहिम इब्राहिम नबी जी साडे बुतां नाल सारा सलूक तू कीता फरमाया मैं नहीं कीता ए वड्डे बुत कोलों सवाल कराउणा ए कहन लगे ओ ते बोलदे नहीं ने ओ ते गल करदे कोई नहीं फरमाया उफिल्लकुम वलिमा ताबुदूना मिन दूनिल्लाह जिंदा रब नू छड़ करके इन्हां मुर्दियां दी पूजा क्यों करदे ने। अल्लाह अकबर कबीरा ते कौम को जवाब दे कोई नहीं लेकिन सारे कौम कहन लगे इंज करो इब्राहिम नबी नू अग अंदर जला देवो। इब्राहिम नबी नू अग अंदर जला दिता जाएगा। फरमाया मेरा गुनाह ते नहीं मेरा कसूर ते कोई नहीं ना। अल्लाह अकबर कबीरा लेकिन कहन लगे इन करके अग अंदर जलाया जाएगा। इब्राहिम नबी ने कमरे अंदर बंद कर दिता गया। 3-4 रवायतां ने इन्हां ने पूरा एक महीना जिहा दे अंदर अग जलाइए और बाद रवायतां अंदर के 40 दिन इन्हां ने अग जलाइए यानी हर बंदे ने मन्नत मन्नी मैं एक अल्लाह अकबर एक पंड लकड़ां दी लै करके आवांगा मैं 2 पंडा लकड़ां दियां लै करके आवांगा। पूरा शहर इंज करके हर बंदे ने करके लकड़ियां लगा करके एक बहुत वड्डा खड्डा खोद करके वो चिखा बनाई गई है उहदे अंदर लकड़ियां सट के 40 दिन उन्होंने अग जलाई गई है। इन्नी तपश होगी मुफस्सिरीन बयान करते हैं उस अग दे अल्लाह दे उत्तों कोई परिंदा नहीं गुजरता सी इन्नी तपश सी। अगर कोई परिंदा गुजरन लगदा ते उहदे पर जल जांदे तपश दे नाल विच गिर पैंदा। अल्लाह अकबर कबीरा और बुखारी शरीफ अंदर हदीस मौजूद है ऐ किरला हुंदा है अल्लाह अकबर कबीरा इहड़ा दरख्तां ते रहिंदा है ना ये इंज करके आ करके फूंका पिया मारदा है। किसी ने पूछिया तू फूंका क्यों मारना वे तेरी फूंक नाल अग ज्यादा ते नहीं होनी। ये कहन लगा अग ज्यादा होवे या ना होवे असी ते यार दी यारी नबानी। ये काफरां दे नाल मिल गया ये नमरूदियां दे नाल मिल गया। नबी पाक ने मैं जिथे भी नजर आवे नू मार दिया करो ना। अल्लाह अकबर कबीरा और एक चिड़िया अल्लाह अकबर कबीरा ये अपनी अबाबील चिड़िया या कोई और चिड़िया वे अपनी चुंड अंदर पानी ले आ करके वो साग उत्ते पा रही है। किसी ने पूछिया तेरे पानी नाल इन्नी को चुंज वाले पानी नाल ये अग ते बसम नहीं होएगी। फरमाया अग बुझे ना बुझे असी ते यार दी यारी नबानी है। कियामत वाले दिन इब्राहिम नबी दे चाहन वाले होंगे उनके अंदर साडा भी नाम आ जाएगा। इस वास्ते नेकी का कोई भी काम होवे ये ना क्या करो कि मेरे कल्ले को केड़ी मस्जिद के सारे इंतजाम संभाले जाएंगे मैं कल्ला केड़ा मस्जिद तमीर कर सकना वा या मेरे कल्ले ना सारा मामला किवें चलेगा। तुसा अपनी हिम्मत के मुताबिक ही हिसाब पाना है। क़यामत वाले दिन मस्जिदां बनाने वाले मस्जिदां तमीर करने वाले या जिस भी नेकी अंदर हिस्सा लोगे अल्लाह तुहाडा भी नाम शामिल फरमा लेगा। मैं हिस्सा पाया करो तुसी अपनी हिम्मत ते ताकत के मुताबिक नेकी करनी है। अल्लाह ने अपनी रहमत के मुताबिक तुहानू अजर सवाब अता कर देना है। अल्लाह अकबर कबीरा बरके गौर करे ना जो इब्राहिम नबी 40 दिनों के बाद इंज करके लिया गया है सारे अवाम के सामने कहन लगे अल्लाह अकबर कबीरा इब्राहिम नबी अग के अंदर सटिया जाएगा। वेखना गौर करे ना इंज करके अल्लाह अकबर कबीरा हजरत जबरील अमीन
آئے نے ایک ہواواں والا فرشتہ آ گیا وے ایک بارش والا فرشتہ آ گیا وے کہن لگے نبی ابراہیم جی اگر سانو اجازت دیو نا اسی بارش برسا کر کے ساری اگ نو بسم کر دیے فرمایا سیر تے آڑو نعم المولا و نعم النصیر حسبی اللہ میں اللہ کے توکل کرنا وا میرا یہ اللہ ویکھدا پیا وے میں اللہ دا خلیل ہاں میری رب نال یاری ہے اگر مینوں شہید کروانا ہے تے میں راضی ہاں اگر بچانا ہے تے اللہ آپ ہی بچا لوے گا اج تسی سیر تے ہو جانا ادھر آسماناں تے کوہرام مچ گیا فرشتے کہن لگے اللہ اے تیرا نبی اج کلا ہے ساری دنیا دے لوگ دے مخالف ہو گئے نے فرمایا ویکھو اج تماشا اج ویکھو میرے نبی ابراہیم دی محبت دا امتحان ہون لگا وے اللہ فرماتا میرے نبی دا توکل تے ویکھو میرے تے کنا ہے اللہ اکبر کبھی حسبی اللہ کہن لگے مینوں اللہ کافی ہے اللہ اکبر کبیرہ تے اللہ اکبر کبیرہ جدو آگ اندر سٹیا گیا ہے تے اللہ نے ڈائریکٹ آگ نو حکم دیتا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم فرمایا اے اگ میرے نبی ابراہیم تے ٹھنڈی ہو جا پھر دوسرا جملہ بولیا سلامتی والی ہو جا میں قلنا یا نار کونی بردن اے اگ ٹھنڈی ہو جاوا سلامن سلامتی والی مفسرین نے تے بڑا نقطہ بیان کیتے مفسرین کہندے نے جدو اللہ نے فرمایا نا اے اگ ٹھنڈی ہو جا اگ اینی ٹھنڈی ہوگی کہ جویں اللہ اوپر فریج ہوندی ہے ابراہیم نبی نو سردی لگ جائیں تھی پھر اللہ نے فرمایا وا سلامن اینی زیادہ ٹھنڈی نہ ہوئی کہ میرے نبی نو سردی لگن لگ پے سلامتی والی درمیانی ہو جا اللہ اکبر کبیرہ اگ بالکل ٹھنڈی ہوگی ابراہیم نبی فرماتے میں اینا سکون ملیا نا جننے دن میں اگ اندر رہا اگ تو باہر ہونا سکون نہیں ملیا چونکہ انہیں سمجھو کہ میں جان ہتھیلی تے رکھ کے میں نو تے نہیں پتا تھی اگ ٹھنڈی ہونی ہے کہ نہیں میں تے اپنی جان قربان کرنے واسطے اگ دے اندر داخل ہو گیا اللہ پاک نے اگ نو ٹھنڈیاں کر کے اللہ اوپر میں نو امتحان اندر کامیاب کر دا رب قادر مطلق ہر شے تے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا سکدا ہے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا سکدا ہے رب عاجز تے بے کس دیوی رب عاجز تے بے کس دیوی سنہار جاتے دعا سکتا ہے جدو رب نے خود ازمایا جدو رب نے خود ازمایا کہ میں صبر خلیل کمایا کہ میں صبر خلیل کمایا انہیں اگ نو کر گلزار دیتا انہیں اگ نو کر گلزار دیتا جے بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا سکدے نمرود لعین دے نال بیتی نمرود لعین دے نال بیتی کیویں لنگڑے مچھر کمال کیتے نمرود لعین دے نال بیتی کیویں لنگڑے مچھر کمال کیتے اوندا سارے اپنا تے جُتے اپنی اوندا سارے اپنا تے جُتے اپنی ہتھ اپنے آپ مرا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا سکدے فرمایا میں اپنے نبی نو بچایا بارکہ غور کرے آڈے جناب ابراہیم نبی اللہ دا قرآن کہندہ ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا میں اپنے نبی نو
آزمایا وے میرا نبی ہر آزمائش اندر کامیاب ہویا وے اللہ اکبر کبیرہ میرا نبی ہر آزمائش دے اندر ایک کامیاب ہو گیا وے ایتھے ایک اور جملہ بولا دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو یونس پانی دے ساتھ اندھیرے آئے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ لگوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ فرمانا میں اپنے نبی دی آزمائش کیتی ہے میں امتحان لے آوے میرا نبی ہر امتحان اندر ہی پاس ہو گیا کامیاب ہو گیا اور غور کر لیا پڑھنی آزمائش کیے غور کر لیا ابراہیم نبی اپنی بیوی سارا نو لے کر کے این کر کے اپنا علاقہ چھڑ کے باپ نو چھڑ کے قوم قبیلہ چھڑ کے وطن نو قربان کر کے چل پڑے اللہ اکبر کبیرہ این کر کے فلسطین تو چل دے جا رہے ہیں مصر والے جا رہے ہیں تے چل دیا ایک ظالم حکمران دا علاقہ آ گیا وے این دا ظالم حکمران نعوذ باللہ اے لوکاں دیاں عزتاں برباد کر دیندے اگر کوئی میاں بیوی کولوں دے گزر دینے این کر کے میاں نو قتل کروا کے بیوی دی عزت لٹ لیندا ہے اللہ اکبر کبیرہ جدوں نبی ابراہیم اپنی بیوی نو لے کے گزرن لگانا اندے فوجیاں نے گرفتار کیتا تے بادشاہ دے سامنے پیش کیتا جدوں سارے معاملے دا پتہ چلے آنا یہ اپنی بیوی نو کہن لگے اگر وہ پوچھے تو اندی کی لگنی تے کمی میں اندی ہمشیرہ لگنیاں چونکہ انما المؤمنون اخواتن اسلام دے رشتے نال مسلمان پائی پائی نے اللہ اکبر کبیرہ اینی گل کیتی نا لیکن بادشاہ نے ویکھیا سارا نو اللہ نے حسن بنا دیتا ہے نبی دی بیوی ہے این شہزادیاں دی طرح حسن و جمال دالی ہے اینا پھر بھی دل خراب ہویا نعوذ باللہ ابراہیم نبی نے کمرے اندر بند کر دیتا سارا علیہ السلام نو تجھے کمرے اندر بند کر دیتا بڑا بڑا امتحان ہے جناب ابراہیم نبی نے وضو کیتا ہے تے 2 رکعتاں نفل پڑھنے شروع کر دیتے ادھر اماں جی نے بھی نفل پڑھنے شروع کر دیتے ایک کافر نکل کے ظالم حکمران جدو انہاں دی عزت حملہ کرن لگانا تے اماں جی نے ایک دعا کی تھی بخاری شریف اندر موجود ہے اماں جی سارا کہن لگیاں اللہم ان کنت آمنت بکا وبرسولکا واحسنت فرج الا علی زوجی فلا تسلط علی الکافر اللہ تو جاننا میں تیرے تے ایمان لے کے آئی ہوں وبرسولکا میں تیرے رسول ابراہیم تے ایمان لے کر کے آئی ہوں اللہ سونیا میں تیرے نبی دی عزت آئی بھی دعا دا ایک انداز ہے اے نہیں کیا کہ اللہ میری عزت بچا بلکہ فرمایا اللہ سونیا تیرے نبی دی عزت اپنے نبی دی عزت بچا لے نبی ابراہیم دی عزت بچا لے یہ تو یہ دعا کی تھی تے کافر نو مرگی دا دورہ پہ گیا اے زمین تے گریا تے نکل کے جی میں تڑپن لگ پیا تے اماں جی دوبارہ دعا کر دیا نے اللہ سونیا نو ماری نہ اگر مر گیا لوکاں نے کہنا ساڈے بادشاہ نو قتل کر دیتا ہے اسی اور مصیبت اندر پہ جاواں گے اینو تھوڑا جہا پاکا انہیں دوبارہ حملہ کیتا دوبارہ حملہ کیتا انہیں 3 واری حملہ کیتا ہے تے 3 واری انہوں مرگی دا دورہ پہ گیا ادھر ابراہیم نبی بھی وضو کر کے نفل پڑھ کے دعا کر دینے میں تفسیر اندر پڑھے اللہ پاک نے دیوارہ انج بنا دیتیاں جی میں شیشہ ہوندہ ہے میں میرے نبی ویکھ لے سامنے کمرے دے اندر تیری بیوی سارا ہے میں ان دی عزت محفوظ رکھیے تو میری خاطر بڑے امتحان دیتے نے میں تیری بیوی دی عزت محفوظ بنا چھڑے آوے اے بہت بڑا امتحان سی جدو اللہ کو کمرے تو باہر آنا تے بادشاہ کہن لگا لگتا ہے اے انسان نہیں کوئی جن یا فرشتہ ہے اے کوئی اور ہی مخلوق ہے اے بڑا ہی پھر مہربان ہویا ان دی بیٹی سی یا ان دی لونڈی سی حضرت حاضرہ
انہیں کیا میں اپنی بیٹی بطور غلام بطور لونڈی توانو بطور تحفہ دینا وام اے تواڈی دوہاں میاں بیوی دی خدمت کرے گی. انہیں حضرت حاجرہ بطور تحفہ حضرت ابراہیم نبی نو دے دیتی. جدو اس علاقے تو باہر نکلے نا تے اماں جی سارا نے خود ہی کیا یا دونوں نے مشورہ کیتا کیونکہ اولاد کوئی نہیں سی. کہن لگے اے ابراہیم جی اس لونڈی نال اس حاجرہ نال شادی کر لو, ہو سکتا ہے اللہ سانو بیٹا عطا کر دے. اللہ اکبر. میاں بیوی دی رضامندی نال دوسری شادی کیتی یعنی دوسری بیوی حضرت حاجرہ. پھر بھی کنے سال گزر کے اولاد نہ ملی. بڑھاپے اندر باہر نے کیا کہ 80 سال دی عمر ہوگی. باہر نے کیا کہ اس تو بھی زیادہ. ابراہیم نبی دعاواں کر دینے رب حب لی من الصالحین رب حب لی من الصالحین. اللہ میں نو بیٹا عطا کر دے, اللہ میں نو اولاد عطا کر دے. اللہ نے دعا قبول کی تھی. بڑھاپے اندر جا کر کے اللہ نے بیٹا اسماعیل عطا کر دیتا وے. اور اگلی ازمائش کیڑی غور کر جائے نا. اللہ اکبر کبیرہ. اگلی ازمائش فرمایا میرے نبی ابراہیم اپنی بیٹی اپنے بیٹے نو اور اپنی بیوی حاجرہ جنگل بیابان اندر چھڑ کر کے آنا. اے حالی دودھ پین والا بچہ شیر خوارے ویکنا کڈی وڈی ازمائش. فرمایا اللہ جی میں حاضر ہوں اپنی بیوی نو لے آوے اپنے شیر خار بیٹے اسماعیل نو لے آوے جڑا بڑھاپے اندر آخری عمر اندر اللہ نے اولاد دیتی. ذرا تصور اندر آنا باپ نو پتر نال کنا پیار ہوئے گا. لیکن کڈا وڈا امتحان ہے. کسے پیکیاں تے نہیں چڑھنا رشتے دار کو نہیں چڑھنا. فرمایا اس جنگل بیابان اندر چڑھنا جتے درخت نظر نہیں آؤندے جتے پرندے بھی نظر نہیں آؤندے. سنگ لاگ پہاڑی علاقہ وے پتھریلی زمین تے عرب دی گرمی بڑی مشہور ہے. اینی کر کے اللہ اکبر کبیرہ حضرت جبریل نے حداں دسیاں نے نشان دہیاں کیتیاں نے. چل دیاں صفا پہاڑی تے مروہ پہاڑی دے درمیان اندر اس مقام تے جا کر کے اپنی بیوی نے نکل کے سواری تو تھلے اتاریا. اونا دی گود اندر اسماعیل نبی نو لٹا دیتا وے. جدو لٹا دیتا ہے دین کر کے کوئی گل نہ کیتی. اے توڑے جے ستو تے کھجورا پانی وغیرہ کول رکھی آوے. این کر کے سواری تے سوار ہو کے واپس مڑ پینے. اے اماں دی حاضرہ پیچھو دوڑ کے کہن لگیاں میرے سرتاج اے سانو کا دیاں سزاواں نے سانو جنگل اندر چھڑ کر کے جا رہے جو. اللہ دا نبی بول دا ہی کونے. اونا پیچھو نکل کے جبہ پکڑ لیا کمیل پکڑ لئے. کہن لگی سرتاج میں نو اینا تے دسو اے تواڈیاں مرضیاں نے یا تواڈے مالک مختار اللہ تعالیٰ دیاں مرضیاں نے. ابراہیم نبی دیاں اکھاں ڈل گئیاں. فرمایا نہیں میری پیاری بیوی حاجرہ میں تے منگ منگ کے پتر لے آوے اے میرے اللہ دی مرضی ہے. تے اماں جی کہن لگیاں پھر پریشان نہ ہویا جے پھر تسی چلے جانے زلہ یزیون اللہ آبادا. فرمایا پھر تسی چلے جانا اگر اللہ دیاں مرضیاں نے. اللہ دی قسم اللہ سانو کدی بھی ضائع تے برباد نہیں کرے گا. اللہ ساڑیاں حفاظتاں کرے گا. اللہ اکبر کبیرہ. جدو ان کر کے دعا کی تھی نا ان کر کے ابراہیم نبی چل پینے. جدو جبل احد اللہ جبل رحمت دی اوٹ اندر ہوئے نا ویکھیا میرے بیوی تے بچے میں نو نہیں ویکھ دے پینا. او تے ہاتھ چک تے دعا کی تھی. نبی کہن لگا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون. فرمایا اللہ سونیا میں تیرے کہن تے اپنے بیوی بچیاں نو این جنگل بیابان اندر چھڑ دیتا ہے. اللہ انہاں نو نمازی بھی بنا دیں. اللہ انہاں نو رزق بھی عطا کرے تے پھلاں دا رزق عطا کرے. اللہ نے دوویں دعاواں قبول کر لیاں نے. پہلے نماز دی دعا کیتی ہے پھر رزق دی دعا کیتی ہے. اللہ نے نمازی بھی بنا لیا وے. اللہ نے پھلاں دا رزق بھی عطا کر دیتا وے. اللہ نے انج دی دعا قبول کیتی ہے. فرمایا قیامت تک جڑے بھی حج یا عمرہ کرن واسطے آن گے میں انہاں نو پھلاں دا رزق عطا کراں گا. حالانکہ مکے شہر اندر کھیتی باڑی نہیں ہوندی ساری پتھریلی زمین ہے. فرمایا پوری دنیا دے باغاں جو پھل تیار ہو کر کے مکے دی منڈی اندر پہنچ جاندا ہے.
اللہ نے دعاواں قبول کی دیاں نے. اللہ اکبر کبیرہ. اور ستمی ازمائش میں اختصار کرنا وا. ستمی ازمائش اللہ فرمائے تو بچہ 5-7 سال دا ہویا وے نا, اللہ فرماتا ہے میرے نبی اس بچے دی گردن تے چھری رکھ کر کے اینو میرے حکم تے مینا دے میدان اندر جا کر کے ذبح کر دے. اللہ دا قرآن کہنا ہے فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. اللہ اکبر کبیرہ. انشاءاللہ اگلے جمعے اندر میں تفصیل نال بیان کرانگا. حضرت ابراہیم حضرت اسماعیل نبی دی سیرت میں صرف اشارہ کیتا ہوئے کہ اسیڑی آخری ازمائش اللہ نے کیتی ہے. فرمایا کہ اپنے شیر خار بیٹا 5-7 سال دا بیٹا وے ان دی گردن تے چھری چلانی ہے تے نبی ابراہیم چھری چلان واسطے تیار ہو گیا وے. اللہ اکبر کبیرہ. غور کرے نا اللہ پاک نے قرآن مجید دے اندر 12 سورتاں دے اندر نبی ابراہیم دا تذکرہ کیتے. میں صرف حوالہ پیش کر جاواں. سورہ ابراہیم دے اندر, سورہ انعام دے اندر, سورہ ہود دے اندر, سورہ مریم دے اندر, سورہ انبیاء دے اندر, سورہ شعراء دے اندر, سورہ صافات دے اندر, سورہ سواد دے اندر, سورہ نساء دے اندر, سورہ البقرہ دے اندر, عنکبوت دے اندر, سورہ نحل دے اندر, ان 12 سورتاں دے اندر اللہ نے نبی ابراہیم دا ذکر خیر بڑی تفصیل نال بیان کر چڑیا ہے. اور میں آخری گل بیان کرنا وا جدو ابراہیم نبی نے اے سارے امتحان دیتے فاطمہ ہونا ساریاں جو کامیاب ہوئے نے اللہ پاک نے پھر 10 انعام عطا فرمائے نے. غور کرے آجے سب تو پہلا انعام کیے اللہ دا قرآن کہندا ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. جتھے مقام ابراہیم ہے وہ مکے دے اندر بیت اللہ دے سامنے اللہ اکبر ایک کونے دے اندر سامنے ایک پتھر موجود ہے جنوں مقام ابراہیم کیا جاندا وے. میں جتھے ابراہیم نبی دے پیر لگے نے پیراں دا نشان ہے. فرمایا میرے محبوب پیغمبر جی اس جگہ تے ہر عمرہ کرنے والا طواف کرنے والا نفلی طواف ہے یا فرض طواف ہے جدو 7 چکر پورے کرے گا وہ مقام ابراہیم تے جنی دے دکھنا 2 نفل ادا نہیں کرے گا میں ان دا طواف قبول نہیں کرنا. اللہ نے سب تو پہلا ہی نام دیتا کہ مقام ابراہیم نو جائے نماز بنا چھڑیا ہوئے. اور غور کرے آدھے اختصار نال دوسرا انعام کی ملی آوے. اللہ فرماتا ہے انی جائلک للناس اماما. میں ابراہیم نبی نو پوری انسانیت دا امام بنایا وے. ما کانا ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کانا حنیفا مسلما وما کانا من المشرکین. اللہ اکبر کبیرہ. تیسرا انعام کیے فرمایا جننے بھی نبی آن گے ابراہیم نبی دی نسل وچوں آندے اللہ دا قرآن ہے واجعلنا فی ذریتہ نبوت والکتابہ. میں جننے بھی نبوت رکھیے ابراہیم نبی دی نسل وچ رکھیے. اے جننے بھی بنی اسرائیل دے نبی آئے نے حضرت ابراہیم نبی دے بیٹے اسحاق دی نسل وچ آئے نے اور دوسرا بیٹا اسماعیل انہاں دی نسل وچ اللہ نے میرے محبوب پیغمبر نو پیدا فرما چھڑیا ہوئے. میں نبوت رکھیے ابراہیم نبی دی نسل اندر رکھیے. اور اللہ اکبر غور کرے آئے نا 5واں انعام کیے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. ایک موقع دے اللہ پاک نے ابراہیم نبی نو زمین دیاں میں ساریاں چیزاں دکھاتیاں 7 زمیناں دے 7 آسماناں دیاں یہ ساریاں چیزاں دا مشاہدہ کرایا سی بطور معجزہ. اور 6واں انعام کیے اللہ فرماتا ہے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ. اللہ نے ابراہیم نبی دے اپنے سلام نازل کیتے انہاں دے سلام پہ دے آوے. اللہ اکبر کبیرہ. اور 7واں انعام اللہ پاک فرماتا ہے میرے محبوب پیغمبر ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا. اے میرے محبوب پیغمبر جی تساں بھی پیروی کرنی ہے تے دین ابراہیم دی پیروی کرنی ہے. میرا نبی بھی دین ابراہیم دے پیروی کردہ وے. انہا معنی ہے کہ جو چیز ابراہیم نبی دے دین اندر حلال سے وہ شریعت مصطفیٰ دے اندر بھی حلال ہے. جڑی شریعت ابراہیم دے اندر حرام سے وہ شریعت مصطفیٰ دے اندر بھی حرام ہے. یعنی جو شریعت ابراہیم نبی دی اللہ نے ساری شریعت اٹھا کر کے میرے نبی نے عطا کی دیئے. میرے نبی اگے تفصیل بیان کی دی اور بھی کئی احکام نے لیکن ان دا کوئی مسئلہ نہیں. جڑا دین ابراہیم دے اندر حرام ہوئے دے شریعت
شریعت اندر حلال ہوئے یا ان دے اندر حلال ہوئے تے ان دے اندر حرام ہوئے؟ فرمایا نانا سما فرمایا اللہ پاک فرما دیا نتبع ملت ابراہیم حنیفا آخری نبی تے آخری نبی دی امت بھی دین ابراہیم تے عمل کرے گی۔ اور غور کرے علی 8واں انعام کیے اللہ پاک نے میرے محبوب پیغمبر نے جو شریعت عطا فرمائیے اور شریعت اندر جیڑی بھی نماز ہے او فجر ہوئے ظہر ہوئے عصر ہوئے مغرب ہوئے عشاء ہوئے او فرض ہوئے نفل ہوئے سنتا ہوئے او نماز جنازہ ہوئے نماز عید ہوئے نماز استسقاء ہوئے نماز جنازہ یعنی جنوں بھی نماز کیا جائے گا ہر نماز دے اندر اللہ پاک نے فرمایا جنی دے دکھنا بڑی درود ابراہیمی نہیں پڑھو گے میں تو آڈی نماز قبول نہیں کروں گا۔ فرمایا ہر نماز دے اندر اللہ پاک لازم کر چھڑی آوے اور نواں انعام کیے وَمَنْ يَرْغَبُ عَنْ مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِیَ نَفْسَهُ جڑا بندہ بے وقوف ہوئے گا وہ بندہ دین ابراہیم کو منہ موڑے گا، جڑا بندہ عقل مند ہے کبھی بھی دین ابراہیم کی مخالفت نہیں کرے گا۔ اور 10واں انعام وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَن نَشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِیمٌ عَلِیمٌ۔ اللہ پاک فرماتے ہیں میں ابراہیم نبی ایسے واضح دلائل عطا فرمائے تھے ان دے قوم دے مقابلے دے اندر یعنی جس بھی میدان اندر گئے نے اگر نمرود نال منازعہ ہویا تے اللہ نے ابراہیم نبی نو فتح عطا کی دیے، قوم نال منازعہ ہویا تے فتح عطا کی دیے، باپ نال جھگڑا ہویا تے فتح عطا کی دیے، ظالم بادشاہ نال جھگڑا ہویا تے فتح عطا کی دیے، یعنی ہر جگہ تے اللہ فرماندا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ میں ابراہیم نبی ایسے حجت دے دلائل عطا فرمائے دے کہ جن دا کوئی بھی دنیا کے کائنات اندر مقابلہ تے توڑ نہیں کر سکے آوے۔ اللہ کے دعا کہ اللہ پاک سانو دین ابراہیم تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعے دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی قربانی اور انہاں دی جوانی دا ذکر خیر ہوئے گا، انہاں نے کیویں اللہ دے اندر جان قربان کی تھی انہاں دی سیرت انشاءاللہ بیان کریں گے۔ اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔